پولیس والے موقع تے پہنچے، اوہناں نے گڈی چیک کیتی۔ اسلامی جمہوریہ پاکستان دی یونیورسٹی دا چیف سیکیورٹی آفیسر اعجاز برآمد ہویا۔ اوہدی تلاشی لئی گئی۔ جنسی ادویات، طالبات نال زیادتی کرن والیاں ادویات، اوتھے دی آفیشل خواتین دے نال، جیہڑی ادویات نوں تسی لاؤ گے تے اوہدے نال ٹائم ودھ جائے گا، کھاؤ گے تے اوہدے نال ذرا تہانوں زیادہ ہوشیاری آئے گی، اوہدے نال ذرا زیادہ معاملات تہاڈے اپر نیچے ہون گے۔ اوہ ادویات ایس بھائی دے کولوں برآمد ہوئیاں۔ ایف I R کہہ رہی اے، اصلی جیب دے وچوں نکلی جی آئس۔ اوتھے دیاں کڑیاں منڈیاں نوں پہلے آئس ویچدا وا، فیر آئس پیاندا وا، فیر اوہناں دا جناب عالی جنسی استحصال کردا وا۔ درندگی دی انتہائی لیول تے موبائل دے وچوں طلبہ، جیہڑیاں اوتھے کڑیاں پڑھدیاں سی، جیہڑیاں اوتھے ٹیچراں پڑھاندیاں سیگیاں، اوہناں دیاں گندیاں ویڈیو، تصویراں چیف سیکیورٹی آفیسر دے نال جھڑی گلا کردیاں دیاں، ایہدیاں تصویراں تے ایہدیاں ویڈیوز بلیک میل کرن واسطے بھائی نے رکھیاں ہوئیاں سیگیاں۔ اسلامیہ یونیورسٹی بہاولپور دا کوئی موقف وی سامنے نہیں آیا۔ کتی چوراں نال رلی ہوئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج اک ایسی دردناک، المناک شے لے کے تہاڈے کول حاضر ہوئے آں کہ جیہنوں دیکھ کے تسی وی شرم دے نال، میرا خیال اے سن کے کوئی وی جیہڑا عقل شعور رکھدا ہیگا بندہ، اوہ شرم دے نال پانی پانی ہو جائے گا۔ میں ایہنوں ایہہ کہواں، میں تے ویسے کہواں گا کہ ڈب کے مرن دا مقام آ ایس معاشرے دے ایہناں ناسوراں واسطے، جنہاں نے ایہہ حرکتاں کیتیاں، جنہاں نے ایتھوں تک ساڈے تعلیمی اداریاں نوں پہنچا دتا۔ ناظرین، اگے پرانے وقتاں دے وچ اک مثال ہوندی سی کہ کتا، شیر، بلی تے ہور کوئی وی جانور جیہڑا تہاڈے اگے پچھے ہوندا سی نا، تسی اوہنوں پہچان لیندے سیگے کہ ایہہ کتا وا، ایہہ ہلکیا ہویا وا۔ اوہ ہلکیاں طرح پھردا ہوندا سیگا، اوہنوں یا تاں تسی گولی مار دیندے سیگے یا اوہنوں کچھ ہور کر دیندے سیگے۔ ایداں ای کتوں کوئی جنگل دے وچوں شیر کوئی بھٹک کے ایدھر آ جاندا سیگا، تہانوں پتہ سیگا کہ ایہہ شیر اک درندہ ہیگا، ایہدے نہیں دیکھنا کہ ایہہ بچی آ، ایہہ بچہ وا، ایہنے ایتھے حملہ کر دینا۔ لیکن اگر انساناں دے روپ دے وچ درندے پھردے ہون گے تے میرا نہیں خیال اوہ کسے نوں نظر آن گے۔ میرے نال اگر کوئی درندہ پھر رہیا وا یا کسے خاتون دے نال کوئی درندہ پھر رہیا وا، اوہ کس ٹائم درندگی کر دے گا، ایہدا کسے نوں نہیں پتہ لگے گا۔ لہٰذا پرانے وقتاں دے وچ لوک درندیاں نوں پہچان لیندے سیگے، ہلکے ہوئے کتیاں نوں پچھان لیندے سیگے، اوہناں نوں یا کچلا دے دیندے سیگے تے یا فائر مار کے مار دیندے سیگے۔ لیکن جیہڑی ایہہ درندگی دی داستان میں تہانوں سنان جا رہیا واں، ایس درندے نوں نہ کسے نے کچلا پایا، نہ کسے نے فائر کر کے ماریا، کسے نے ککھ نہیں کیتا۔ بالآخر ساڈے شیر جوان، ایس جگہ تے میں پولیس دی تعریف ضرور کراں گا، بہاولپور دی پولیس ہیگی آ، ایہناں نے اک اچھا قدم چکیا۔ اک گڈی جیہڑی آ اوہ جا رہی اے جی، گڈی the number ہے جی BRA 07 1241۔ ایہہ گڈی جا رہی سی، پولیس والیاں نے ایہنوں روکن دی کوشش کیتی تے ایہہ بھائی صاحب نے گڈی بیک کر کے بھجان دی کوشش کیتی تے پولیس والیاں نوں لگا کہ ایہہ گڈی مشکوک ہیگی آ۔ اوہناں نے جا کے ایہنوں قابو کر لیا۔ جدوں قابو کیتا، اوہناں نے گڈی چیک کیتی تے گڈی دے وچوں اسلامیہ یونیورسٹی بہاولپور، اسلامیہ یونیورسٹی بہاولپور، اسلامی جمہوریہ پاکستان دی یونیورسٹی دا چیف سیکیورٹی آفیسر اعجاز برآمد ہویا۔ جدوں اوہدی تلاشی لئی گئی، سب توں پہلے تاں اوہدے کولوں نکلی جی جنسی ادویات۔ جنسی ادویات دا مطلب ہوندا درندگی کرن والیاں ادویات، طالبات نال زیادتی کرن والیاں ادویات، اوتھے دی آفیشل خواتین دے نال زیادتی کرن والیاں ادویات۔ جیہڑی ادویات نوں تسی لاؤ گے تے اوہدے نال ٹائم ودھ جائے گا، جیہڑی ادویات نال تسی اوہ کھاؤ گے تے اوہدے نال ذرا تہانوں زیادہ ہوشیاری آئے گی، اوہدے نال ذرا زیادہ معاملات تہاڈے اپر نیچے ہون گے۔ اوہ ادویات ایس بھائی دے کولوں برآمد ہوئیاں، جیہدے تے ساری سیکیورٹی اسلامیہ یونیورسٹی دی ڈیپینڈ کر رہی آ۔ اوس بھائی دے کولوں ایہہ ادویات نکلیاں جی، ایہدی سجی جیب چوں۔ میں نہیں کہہ رہیا، ایف I R کہہ رہی اے، سرکاری ریکارڈ کہہ رہیا وا کہ اوہ ادویات نکلیاں ایس درندے دے کولوں۔ اگے چلدے آں جی، اوہدی دوسری جیب چ ہتھ ماریا تے اوہدی دوسری جیب دے وچوں نکلی جی آئس۔ جدوں مزید دو ایس جگہ تے اوہدی بیک سائیڈ تے جدوں دو چھتر وجے نا، تے اوہنے دسیا جی میں آئس ویچدا وی آں طلبات نوں، اوتھے دیاں کڑیاں منڈیاں نوں۔ پہلے آئس ویچدا وا، فیر آئس پیاندا وا، فیر اوہناں دا جناب عالی جنسی استحصال کردا وا۔ گل ایتھے وی کھلوتی نہیں رہی، گل ایہہ توں فیر اگے ودھ گئی۔ میں تہانوں دسنا چاہنا واں کہ درندگی دی انتہائی لیول، جتھے ویسے ہی کہہ لو کہ درندگی ختم ہو جاندی اے نا، اوتھوں ایس بندے دی درندگی شروع ہوندی اے۔ خیر، دو موبائل فون ایہدے کڈھے، اک ماریا کتے، میں اوہ تفتیشی دا ناں وی لے لواں، محمد افضل نواز صاحب، اوہنے ماریا کن دے اتے، اوہنے کہیا، "سالیا ایڈا توں کھلونا، چیف سیکیورٹی آفیسر صاحب، موبائل اوراں پھڑا۔" موبائل پھڑے، پاس ورڈ، انگوٹھا لوایا، موبائل کھل گئے تے موبائل دے وچوں طلبہ جیہڑیاں اوتھے کڑیاں پڑھدیاں سی، اوہناں دیاں گندیاں ویڈیو، تصویراں، کسے ہور دے نال نہیں، چیف سیکیورٹی آفیسر دے نال جھڑی گلا کردیاں دیاں۔ اوس توں بعد اوتھے جیہڑیاں ہے سیگیاں آفیشلز، جیہڑیاں اوتھے ٹیچراں پڑھاندیاں سیگیاں، اوہناں دے نال ایہدیاں تصویراں تے ایہدیاں ویڈیوز بلیک میل کرن واسطے بھائی نے رکھیاں ہوئیاں سیگیاں۔ ایہہ تاں انکوائری ہونی چاہیدی آ اور دھڑلے نال ہونی چاہیدی آ۔ میں تاں ہن تک حیران آں کہ اسلامیہ یونیورسٹی بہاولپور دا کوئی موقف وی سامنے نہیں آیا، یا تے فیر کتی چوراں نال رلی ہوئی اے۔ بھائی، تسیں موقف دیو کہ ایہہ گندا بندہ سیگا، ایہہ درندہ سیگا، ساڈا ایہدے نال کوئی تعلق نہیں۔ ہن کہندے جی ساڈی یونیورسٹی بدنام ہو جائے گی اگر ایداں ہویا۔ بھائی، تہاڈی یونیورسٹی چ اگے کیہڑا عمرے ہون ڈئے آ، اگے کیہڑا اوتھے حج ہون ڈئے آ؟ جو ہون ڈیا FIR دسن ڈئی آ۔ تسیں ہالے تک اپنا سرکاری موقف ہی کوئی نہیں دین ڈئے۔ میں وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم پاکستان، وزیر داخلہ نوں ریکویسٹ کراں گا، ہتھ جوڑ کے ریکویسٹ کراں گا کہ ایہنوں اک ٹیسٹ کیس بنایا جاوے اور ایس درندے نوں اینی قرار واقعی سزا دتی جاوے کہ آئندہ کوئی وی کسے دی دھی بھین نال ایداں دی حرکت نہ کر سکے۔ اسیں پٹ پٹ مر گئے کہ گورنمنٹ دے جیہڑے تعلیمی ادارے آ، اوتھے آئس ویچی جاندی آ، اوتھے بچیاں دا جنسی استحصال کیتا جاندا وا، اوتھے فلاں فلاں چیزاں ہوندیاں، لیکن کسے نے ایہناں کناں تے کسے وی سرکاری بندے نے جوں تک نہیں رینگن دتی اپنے نا۔ جدوں ہن ایہہ سامنے آ گئی تے ہن فیر اکھاں بند کر لئیاں۔ میرے بھائی، بلی ول دیکھ کے جدوں کبوتر نے اکھاں بند کیتیاں سیگیاں تے کبوتر نوں فیر بلی کھا گئی سی۔ اگر ایہی حال رہیا ساڈے تعلیمی اداریاں دا تے ساڈی آن والی نسل دا بننا ککھ نہیں جے۔ لہٰذا ایہنوں اک ٹیسٹ کیس بناؤ۔ جس نام توں یونیورسٹی آ، اسلامیہ یونیورسٹی تے اسلامی جمہوریہ پاکستان، ایتھے ایہہ چیزاں سانوں وارا نہیں کھاندیاں۔ لہٰذا جنہاں جنہاں بچیاں دا جنسی استحصال ہویا وا، اوہناں بچیاں نوں انصاف ملنا چاہیدا وا۔ جنہاں جنہاں دیاں تصویراں اس درندے دے موبائل وچ آ، اوہناں نوں فارغ کیتا جانا چاہیدا، ڈیلیٹ کیتا جانا چاہیدا، تاکہ ایہہ سارا معاملہ جیہڑا اے ختم ہووے تے ایس درندے نوں انتہائی قسم دی سزا ملنی چاہیدی اے۔ اچھا، پولیس والیاں نے اک اچھا کم کیتا، میں اوہدی تعریف کیتی، لیکن ایہدے وچ ہن اگلا کم کی کرنا چاہیدا پولیس نوں؟ اک درخواست لکھن FIA نوں، FIA دے وچ ایہتے تن کے اک پرچہ کروان۔ FIA دی دفعہ 21 وی لگے گی تے 22 وی لگے گی، 24 وی لگے گی۔ ایہہ دفعہ لگ گئیاں۔ فیر جناب افضل نواز صاحب، ASI صاحب، تسیں ایہہ جیہڑا منشیات برآمد ہوئی، اوہدی دفعہ اتے لا تی، تے جیہڑیاں دوائیاں اوہ لبھیاں وا، اوہ دوائیاں دی دفعہ وی لا دیو۔ اوہ دفعہ میرے کول لکھی پئی آ، ہن میرے وی ذہن چوں نکل گئی اے، پتہ نہیں 145 یا کیہڑی دفعہ بندی آ، اوہ دفعہ وی اتے لاؤ۔ جنا ایس بندے نوں تنیا جاندا وا، ایہنوں اونا ہی تنو۔ اچھا جی، میں ہن اک والدین تے اوہناں بچیاں نوں خاص طور تے اک میسج دیواں گا کہ اگر تسیں گھروں پڑھن آئیاں وا تے ایہناں درندیاں کولوں بچو۔ ایہہ درندے نہ تہانوں پیپر چوں پاس کروا سکدے آ، نہ تہاڈے اضافی نمبر لوا سکدے آ، تہانوں کچھ نہیں کر سکدے سوائے تہاڈے جنسی استحصال توں علاوہ تہاڈے نال درندگی کر سکدے آ۔ میں اوہناں والدین نوں وی گزارش کراں گا جیہڑے دوسرے شہراں دے وچ یا اپنے ہی شہر دے وچ اپنی خاص طور تے بچی نوں کسے یونیورسٹی دے وچ بھیجدے نیں یا کسے وی جگہ تے بھیجدے نیں پڑھن واسطے، تے اوہدا چیک اینڈ بیلنس رکھنا والدین واسطے وی ضروری آ، تاکہ اس طرح دے درندے جیہڑے آ، نہ اوہناں بچیاں تک پہنچ سکن، نہ ہی اوہناں دا جنسی استحصال ہووے، نہ ہی نوبت ایتھوں تک پہنچے۔ بہت شکریہ۔